ایہہ جی میرے کولوں آلو بخارے دے کجھ پیس نیں۔ ایہناں پیساں نوں اسیں پاواں گے تازے پانی دے وچ۔ تھوڑی ساری مقدار دے وچ جیہڑی املی اے، اوہ اسیں نال شامل کر لاں گے۔ گھر دے وچ ایہہ شربت تساں اپنے ہتھاں دے نال جیہڑا نا، ایہہ ضرور۔ ماشاءاللہ جی، ساڈا مشروب ہو گیا تیار۔ ماشاءاللہ جی، بہت زبردست جی۔ اک واری اپنے گھر ٹرائی کر کے ضرور۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے اج جناب تہاڈے نال شیئر کراں گے بڑی زبردست تے بڑی یونیک ریسپی، جس دا ناں اے املی آلو بخارے دا پانی۔ تے گھر دے وچ بنانی بے حد آسان، بہت ایزی۔ تے اسیں جناب جدوں بناواں گے تے تسیں ایہنوں دیکھ کے ہووو گے بڑا خوش اور بہت اچھی جیہڑی نا تہانوں ریسپی لگے گی۔ تے تسیں فٹافٹ ایہنوں گھر بنان دی کرو گے کوشش۔ اور ایہہ ریسپی جیہڑی اے، ایہہ وے تازے آلو بخارے دی ریسپی، جس دے اندر تازہ آلو بخارا جیہڑا اے، اوہ کیتا جائے گا شامل۔ تے ایہدے وچ کوئی زیادہ لمبے چوڑے جیہڑے نیں اجزاء شامل نہیں کیتے جاندے۔ سب توں پہلاں جی ساڈے کول آلو بخارے دے تازے پیس، اس توں بعد کجھ مقدار دے وچ املی، اس توں بعد جناب برف، چینی، نمک اور پانی دا استعمال۔ تے چلو جی بنانی سٹارٹ کرنے آں، لیکن سب توں پہلاں جی جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر کے تے مینوں بنا لو اپنا دوست۔ تے کرنے آں جناب اپنی اج دی ویڈیو سٹارٹ۔ ایہہ جی میرے کولوں آلو بخارے دے کجھ پیس نیں۔ ایہناں پیساں نوں اسیں پاواں گے تازے پانی دے وچ اور جیہڑی تھوڑی ساری املی اے، ایہنوں وی پانی دے وچ کراں گے اسیں شامل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی اس طرح ہی اسیں ایہناں نوں شامل جیہڑا نا اسیں کرن لگے آں تے کوشش ایہی کرنے آں کہ سب توں پہلاں اوپر جیہڑا چھلکا اے نا، ایہنوں پہلاں ہی اتار لینے آں۔ اگر ایہنوں نہ وی اتاریا جائے، ایہدے وچ جیہڑا نا آسانی دے نال اتر جائے گا۔ ایہنوں اس طریقے دے نال ہی تسیں نا اندر شامل کر سکدے او۔ کجھ پیس اسیں ایہدے اندر شامل جیہڑے نیں، ایہہ جناب اسیں کر لاں گے۔ تازے تازے جیہڑے مارکیٹ چوں آلو بخارا ملدا اے، اوہ اسیں ایہدے اندر شامل کرن ڈئے آں۔ تے جنا تسیں بنانا چاہندے او، اوہدے حساب دے نال اگر تن چار افراد واسطے تیار کرنا چاہندے او تے 8 توں 10 پیس آلو بخارے دے بہت زیادہ نیں۔ تے تھوڑی ساری مقدار دے وچ جیہڑی املی اے، اوہ اسیں نال شامل کر لاں گے۔ تے ایہدے جی فائدے ایہہ نیں کہ جگر اور معدے دی گرمی واسطے بہت زبردست ریمیڈی اے۔ تے گرمیاں دے وچ ایہنوں لوک بہت زیادہ پسند کردے نیں۔ تہانوں اس چیز دا علم اے کہ پورے پنجاب دے وچ، پورے پاکستان دے اندر جگہ جگہ دے اوپر، روڈ دے اوپر املی آلو بخارے دا جیہڑا شربت اے، اوہ بہت زیادہ وکدا اے۔ لیکن اوہدا نقصان اے وے کہ اوہدے اندر چینی دا استعمال کم کیتا جاندا اے تے دوسرا جیہڑا فارمولے ہوندے نیں مٹھاس واسطے، اوہ زیادہ استعمال کیتے جاندے نیں تے اوہ گلیاں نوں پہنچاندے نیں نقصان۔ جیہڑی گھر دے وچ تیار کیتی جاندی اے، اک نیچرل ریمیڈی جیہڑی نا ایہہ ہوندی اے۔ تے کرنے آں جی تیار۔ سب توں پہلاں اسیں ایہنوں کر لاں گے اس طرح میش۔ ایہدے نال ایہدا مکمل جیہڑا گودا اے، اوہ پانی دے اندر جی ہو جائے گا شامل، تے فیر ہتھ دی مدد دے نال جیہڑا اے نا، ایہنوں بعد دے وچ تیار کیتا جائے گا۔ ساڈا جی مکمل طور تے جیہڑا اے نا، شربت دا گودا جیہڑا ہو گیا بالکل تیار۔ ایہہ دیکھ سکدے او، ایہدے اندروں چھلکے جیہڑے نیں نا، گٹلیاں جیہڑیاں نیں، اوہ اسیں کڈھ لئیاں نیں باہر۔ تے ہن جناب اسیں کراں گے اس دے اندر چینی شامل۔ تے چینی تسیں حسب مقدار جنی تہانوں ضرورت اے، اونی چینی تسیں شامل کر سکدے او۔ اسیں جی ایہدے اندر شامل کراں گے تقریباً 2 کپ جیہڑی اے نا چینی شامل۔ اگر کم ہوئے گی تے ہور چینی جیہڑی نا اوہ استعمال کر لئی جائے گی۔ تھوڑی ساری ہور جیہڑی نا استعمال کر رہے آں، کیونکہ شربت جنا مٹھا ہوئے اونا ہی زیادہ جیہڑا اے نا اوہدا مزہ آندا وے۔ چینی جی اسیں شامل کر لئی۔ اوس توں بعد اسیں شامل کراں گے ایہدے اندر نمک۔ نمک دے نال تھوڑا جیہڑا ذائقہ ہے نا، اوہ زیادہ زبردست جیہڑا ہے نا، اوہ بن جاندا ہے۔ تے ایہنوں اچھی طرح اسیں مکس کر لاں گے۔ مکس کرن توں بعد اسیں کراں گے جی ایہدے اندر برف شامل، تے ساڈا مزیدار جیہڑا وے اوہ جی املی تے آلو بخارے دا شربت ہو جائے گا تیار۔ ہادی صاحب، ٹھیک ہے، دیکھن ڈئے او؟ جی۔ اچھا لگ رہیا ہے؟ جی۔ ایہہ جی سپیشلی جیہڑا مشروب ہے نا گرمیاں دا، اوہ وے جیہڑا اسیں بازار توں پینے آں، بالکل پانی ہاردا تے فلیور وچ ہوندا وے۔ ایہہ انشاءاللہ جدوں تہانوں دکھاواں گے، مکمل گودا گلاساں دے وچ ہوئے گا۔ جدوں اسیں پیواں گے تے تہانوں بہت اچھا لگے گا۔ لیکن کمنٹ باکس دے وچ اپنی رائے ضرور دینی، ویڈیو نوں لائک کرنا بالکل نہیں بھلنا، اور کمنٹ جیہڑا نا پیارا پیارا تساں اوہ ضرور کرنا۔ لو جی، اسیں ہن کرن لگے آں ایس دے اندر برف دے کجھ پیس شامل، تے تساں اپنے حساب دے نال، گلیاں دے حساب دے نال جیہڑی نا برف شامل کرنی، جنی تہانوں اچھی لگدی برف، اوہ شامل کر لینی۔ تے مزید تھوڑا پانی جیہڑا نا، اوہ اسیں نال کر لاں گے شامل۔ ایہنوں اچھی طرح مکس کر لاں گے۔ گھر دے وچ ایہہ شربت تساں اپنے ہتھاں دے نال جیہڑا نا، ایہہ ضرور بنانا ہے۔ بہت زبردست گرمیاں دا جناب دا مشروب ہے۔ تے انشاءاللہ تہانوں بڑا مزہ آئے گا جدوں تسیں شربت بناؤ گے۔ تے تسیں بار بار، بلکہ روز پورے گرمیاں جیہڑیاں نا، تسیں ایس شربت دے دیوانے ہو جاؤ گے، روزانہ بنان تے مجبور ہو جاؤ گے۔ لو جی، ساڈا شربت ہو گیا تیار ہے تے اسیں ہن ایہنوں انڈیلاں گے ایس جگ دے اندر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ساڈا مشروب ہو گیا تیار۔ تے ایہہ دیکھ سکدے او، ایہدا کلر وی ماشاءاللہ کنا زبردست جیہڑا نا اوہ آیا۔ تے ہن جناب پینے آں تے تہانوں دسنے آں کہ ایہدا ذائقہ کیسا وے اور ایہدی مٹھاس کیسی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یہ لیجیے ہادی، ایہنوں جناب تسیں ایس طرح مکس کر کے تے ایہنوں جوسر مشین دے اندر جیہڑا ہے نا، تسیں اوہ وی تیار کر سکدے او، لیکن ایہو جیہا کلر جیہڑا ہے نا، اوہ نہیں آئے گا۔ ایہدا کلر جیہڑا نا بالکل چینج ہو جائے گا۔ ہتھ دے نال جیہڑا تیار کیتا جانا ہے، اوہدا کلر زبردست جناب جیہڑا ہوندا ہے، ایہہ اوہ وے۔ تے ہادی نوں کہنے پیو جی، کیسا ہے؟ بسم اللہ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، بہت زبردست جی۔ اک واری اپنے گھر ٹرائی کر کے ضرور دیکھنا ہے۔ تسیں انشاءاللہ مینوں یاد کرو گے کہ سلطان بھائی نے جی املی آلو بخارے دی جیہڑی ریسپی دسی سی، کمال دی ریسپی سی، کیونکہ تازہ جیہڑا آلو بخارا ہے نا، ایہہ اوہدے نال ایہنوں تیار کیتا جان ڈیا۔ تے اگر میری ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں لائک کرنا، پیارا جیہا کمنٹ کرنا بالکل نہیں بھلنا، تے چینل نوں سبسکرائب کر کے مینوں بنا لینا اپنا دوست۔ ایہناں لفظاں دے نال جی مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔